یزیدی فوجی کہنے لگا یہ حکومت باغی ہے پادری کہنے لگا ظالمہ تیرے چہرے تے لعنت پہ وس دی ہے او دے چہرے تے نور دیاں بارشائیں ہو رہیاں کہنے لگا تو باغی پہ آیا خنے اتے میں نو مسجد نبی دا کن نمازی لگ دائی کہنے لگا سچی دا سے کون ہے او کہنے لگا ساڑے نبی دا دوتر آئے اے محمد عربی دا دوتر آئے ازیہ دا سر اتار کے لگے آیا انہیں آکھیا ظالمہ او بیخنے دے دنوں تے قرآن پڑھی جا رہے آئی میں تینوں 10,000 درہم دیواں گا اج دی رات حسین دا سر مینوں دے دے انہیں حسین علی مقام دا سر دیتا ات پادری نے جا کے سر تھا دے اندر رکھے آؤ امام حسین دے چہرے نو غسل دیتا زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی چہرے تو خون مبارک دستو صاف کیتا انہیں تھالے جرا کے برادری کٹھی کر لئی ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے عیسائی بیٹھ کے سن دے رہے جدو فجر دی اذان دا بیلا ہویا وہ یزیدی نے دروازہ کھڑکا گیا کہ سر واپس کر دے سویرے ہو گئی صبح ہو گئی انہیں نالے 10,000 درہم دیتے نالے امام حسین دا سر دیتا نالے انہیں نبی دا کلمہ پڑھیا ہو کہنے لگا تو تے عیسائیاں دا پادری ہے ساڑھے نبی دا کلمہ کیوں پیا پڑھنا ہے او بابا کہنے لگا ظالمہ حسین نال ساری رات پیار کیتا ہے تو تے پتہ نہیں کی دیکھ لوں کلمہ پڑھے ہیں میں حسین دا نانا آپ پڑھا کے گیا اور میں تو اگر سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کرا حضرت امام زین العابدین تے حضرت سیدہ زینب صادق الواقع کربلا دے 2 چشمدید گوانے امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکہ آیا 300 میل دا سفر کر کے اسی مدینہ تو مکہ پہنچے مکہ تو المکرمات تو ٹورے تے کوفے چ جاندیا اسی راوے چ کربلا چ روک لے گئے کربلا دے میدان دے اندر آپ فرماتے ہیں کہ اسا وقت گزارے اتنے دن گزارے قربانیاں دیتیاں اتھو قیدی بن کے اسی کوفہ گئے ابن زیاد دے قید خانے کے ویلا گزاریا کوفہ تو ٹورے تے ملک شام دمشق دے بازاراں چ گئے یزید دے قید خانے چ وقت گزاریا اتھو مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے انہاں 6 مہینے دے سفر دے اندر امام زین العابدین فرماتے ہیں سارے زمانے دے دکھ بھی اساں ویکھے تے آپ فرماتے ہیں پر انہاں 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں دیکھیا آؤ گل سی جتھے سبحان اللہ کہنی بن دی سی ایک باری اچھا سبحان اللہ بولو پھر تو تسا پتہ نہیں کہنی کہ نہیں گرامی قدر حضرات سیدہ زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھٹیا انہاں قربانیاں دے باوجود بیٹی دی تربیت زہرہ برگی ماں نے کیتی ہوئے اج دیا بیبیاں واسطے اج دیا بیٹیاں واسطے بھی تربیت ہے اج دے بیٹیاں واسطے بھی تربیت ہے اللہ نہ کرے زندگی چ غم آوے نا تے لوگ رب نال شکوے کر دے پر حسین نال ود کے تے غم کسے دے سینے چ نہیں سینا آخری ویلے سجدہ کیتا تے حسین دی بہن زینب نہ ود کے دکھی کائنات عورت کیڑی ہو سکتی پر اس سے اتنے دکھان دے باوجود بھی ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھوڑیا تے پیر باہو نے دا رنگ کی میں پیش فرمایا پڑھا بھائی سنی ماں دا پتر بولے اپنا تے ہاتھ چکے تے حسینی بندہ بولے سبحان اللہ عارف آدھے سلطان نے فرمایا عشق حقیقی قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھے نہ موڑن پاویں سے تلواراں کھنے وہ جدول ویکھن راز مہیدہ او تے جا سمیوں سے پنے وہ سجا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ
پیر باہو فرماتے نے عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے ہو مولانا روم فرماتے نے تلواراں ہوندیاں دو ایک ہوندی ہے لوہے دی تے ایک ہوندی ہے عشق دی تلوار العشق سیف فرماتے نے دونوں تلواراں چ فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے تے پیر باہو فرماتے نے عشق حقیقی سوئی ہوئی جانن جنہ قتل مشوق دے مننے ہو یار اپنی نگاہاں نال بھی قتل کر دے وے تے عشق حقیقی والے جڑے ہوندے نے او کدوں ماہی دے سامنے بول دے نے ایتھے آرے ہیٹھاں دو ٹکڑے ہو جاون تے سی کرن دا حکم نہیں ایتھے سولی چڑھا دیتا جاندا ہے ایتھے قیدی بھی بننا پیندا تے پتر دے حالت تے چھری رکھنی پیندی تے یوسف ورگے پتر دیاں 40 سال جدائیاں بھی سہنیاں پیندیاں نے عشق دا میدان ہے نا عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل معشوق دے مننے ہو سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تا بول دے ہی نہیں گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد توجہ ہے جی ہن میں واقعہ شروع کراں میرے امام دی شہادت دے بعد ان ظالمہ یزیدیاں نے سارے خیمے نو اگا لگا دیتی میرے امام دے گھر دا سارا مال ظالمہ شاہ جی لٹ لیا اج بعض لوگ کہتے ہیں نہیں لٹیا نہیں لٹیا وہ جنہاں نو یزید نہ پیارے وہ کہتے ہیں نہیں لٹیا تے میں کوئی جواب نہیں دے گا بس ایک گل ضرور کراں گا کہ چور چوری کر کے کدوں ماندا ہے چور چوری کر کے کدوں ماندا ہے کہتے ہیں نہیں لٹیا بھائی شبان صاحب تاریخ پڑھ کے دیکھیے یزیدیاں نے امام علی مقام دے خیمے نو اگا لگا دیتی کلیجہ پھٹ جاندے یار ایک 7 سال دی بیٹی ہوئے جدہ نا سکینہ ہوئے کہ ہوئے مدینہ دی شہزادی اپنی عدیاں تے پترہ نہ پیار کرنے والے ایک باری تصور تے کرو او بچی جنہیں کدے غم ویکھیا ہی نہ ہوئے جنہی مدینہ جتھے قدم رکھے دنیا دے قدمہ دے تھلے تلیاں رکھ دی ہوئے مدینہ طیبہ دی او شہزادی سکینہ میرے امام دی بیٹی یارو 300 میل دا سفر کر کے مدینہ تو بچی مکہ آئی مکہ تو کربلا آئی تے 3 دن دی بھوک تے پیاس اس بچی نے ویکھی یاروں نے چاچے عباس ورگے لاڈلے چاچے دے بازو کٹ دے اس بچی نے ویکھے انہیں اکبر ورگے ویر دیاں بوٹیاں تے ٹکڑے ہوندے ویکھے بچی جنہیں اپنے باپ دا سر نیزے تھی نوک تے ویکھیا ہوئے چھوٹی جی بچی اپنے سینے چک دن میں اتنے غم ویکھ لے سیدہ سکینہ خیمے چک کھلو کے نا بابا بابا کر کے رو رہی تے ایک یزیدی جدو خیمے نو آگ لگی نا تے سیدہ سکینہ دے کان دیاں والیاں بھی کھو کے لے گیا میرے امام دی بیٹی سکینہ دے کنہ بچ خون دے فوارے نکل گئے مگر سن کے تڑپ جاؤ گے نوجوانوں جدو اے سارے ظلم پہ ہوتے سننا تے امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سننا اس ویلے میرے امام دی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہا خیمے چ اثر دی نماز پہ پڑھ دی سی ایتھے سبحان اللہ کیا نہیں بن دیجئے ادھر ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے سامنے پترہ دیا لاش آنے سیدہ زینب اثر دی نماز خیمے چ پہیاں پڑھ دیا ادھر سلام پھیریا سکینہ رو کے تے اپنے کنہ والی اشارہ کر دی تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے اثر دی نماز دا ویلا 10 محرم دا دہاڑا سیدہ زینب نے پہلے سکینہ نو پھڑ کے گودی چ لٹایا فرمایا بیٹی کیوں رو رہی عرض کر رہی ہے پھپھی ماں ایک ظالم میرے کنہ دیاں والیاں بھی کھو کے لے گیا سیدہ زینب تھپکی دے کے فرما دیا نے دیئے صبر کر اللہ قرآن جو فرما دا ان اللہ مع صابرین و صبر والیاں دے نالا رب دسنا چاہتا ہے یزیدیو اے نہ سمجھاؤ کہ اسی نمازاں پڑھنی رب ساڑھے نالے اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں دے نالا اللہ فرمایا میں صبر والیاں دے نالا سیدہ زینب تھپکی دے کے فرما دیا سکینہ صبر کر دیئے عورت نے پانی دا پیالہ پیش کر کے عرض کی تھی حضور میرا پانی سیدہ قبول فرماؤ پانی والے بے کے تو سیدہ زینب رو کے پیالہ ہٹا کے فرما دیا نہیں بہن جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس کو بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا
اس عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تھے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں تو اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا، میرا پانی قبول کرو سیدو، میرا بھی کربلا چے حصہ بہ جاوے۔ نوجوانو لاہور داتا دی نگری دے رہن والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا، پانی وال ویکھیا، 3 دن دی بھوک تے پیاس ہے پر پانی لبا نہ نہیں لگایا۔ خیال آیا 14 سال دا زین العابدین میرے حسین دا پتر جو 3 دن گزرے پانی پیاس تے بخار نال بے ہوش ہے، انہوں پانی نہ پلا کے آواں۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئیاں، امام زین العابدین بے ہوش نے سر چکے گودی چرا کے فرما دیا اٹھوے پترا یتیم ہو گیا ہے۔ امام زین العابدین دے لباں دے نال پیالہ لگایا، زین العابدین دی اکھیاں نہیں کھل دیاں، پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں؟ فرما دیا کا کھول تیری بھوپو زینب آئی آؤ۔ زین العابدین نے پانی دا پیالہ ہٹا کے فرما دینے بھوپو جی تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا میں تو چھوٹے پہلے تو پی لے۔ امام زین العابدین فرما دینے پھوپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سیدہ سکینہ نو پلا دیا جے۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی، اولادہ والے ہو اپنی اولادہ دے نال پیار کرنے والے ہو، اللہ سارے دے نصیبہ دے اندر کرے پر کسے دی اولاد دی لڑلی تے نہیں، جڑی حسین دی اولاد لڑلی سی۔ سیدہ زینب پیانی دا پیالہ لے آکے سکینہ دے لبا نہ لگایا، نکی جی سکینہ نے بھی پانی ہٹا دیتا، فرما دیا پھوپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا نہیں دیئے پہلے تو پی لائی۔ سیدہ سکینہ کہن لگیاں پھوپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین نو پلا دیو، اج 3 دن دا پیاس دینا تے بخار نال بے ہوش۔ فرما دیا نہیں بیٹی میں پانی لگے گئی ساؤ، وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سیدہ سکینہ نے پانی دا پیالہ پھڑیا، کربلا بل دوڑ پئی، سیدہ زینب آواز دے کے فرما دیا انہیں کہ سکینہ کتھے چلی ہے؟ مڑ کے کہن لگی پھوپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے، میں اپنے ویر اصغر نو پلان چلی ہوں، اتے میرے نالوں بھی چھوٹا 6 مہینے دائے۔ دوڑ دیا سیدہ سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا۔ حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی، میاں محمد بخش رحمت اللہ علیہ اس مقام تے فرما دینے، آپ فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے، وہ دین دنیا دے سائیں۔ اثر تو لے کے مغرب تک وقت گزریا، سیدہ زینب نے جدو مغرب دی نماز ادا کی تھی نہ کربلا دی 10 محرم دی، میری ملت نوجوانوں تے کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھان لگ پیا، دور کدھرے عشاء دی اذان دی آواز آئی تے سیدہ زینب نے نماز عشاء پڑھی نا، آپ فرما دیا کہ میں نے کدھرے سکینہ نظری نہ آیا ہوئے، آپ فرما دیا میں جلے ہوئے خیمے اندر کدے ایک خیمے کدے دوسرے جا رہی ہیں، سکینہ کتھے گئی؟ کیونکہ امام علی مقام نے کربلا دے میدان چ جڑا آخری جملہ خیمے چ بولیا سی نا، وہ جملہ ایسی میری سکینہ دا خیال رکھیا جائے، ایڈی لاڈلی بیٹی کہ
عربی دا ایک شعر امام حسین نے لکھیا، اس شعر دے اندر آپ نے فرماسی کہ جڑے ویڑے سکینہ تے او دی ماں رباب نظری نہ آوے، اس ویڑے چ آمد حسین دا جی نہیں کردا۔ کنی کو لاڈلی بیٹی ہوگی تے ایڈی لاڈلی بیٹی نے جو چیخا مار کے روندا چھڑ کے جانا ہے، حسین دا ہی حوصلہ سی نا۔ تو اسی ایئرپورٹ دے قریب واسطے اصل لاہور دے ایئرپورٹ تے میں ایک بچی بے ہوش ویکھی، لوگ پانی پلا رہے، شاہ جی میں پوچھے بچی نو کی ہویا ہے، تے لوگ کہنے لگے اسی صاحب ادا ابو سعودی عرب ٹر گیا تے بچی ابو نو جاندہ ویکھا تے رو کے بے ہوش ہو گئی۔ انہوں خیال آیا اس بچی نو پتہ 2 سال بعد ابو نے آ جانا ہے کہ اینا روئی ہے، یارو کنہ کو روئی ہوئے گی جنہوں پتہ سی کہ بابا ٹر گئے تے آنا ہی کوئی نہیں، کربلا چ سکینہ کیویں روئی ہوئے گی۔ گرامی قدر حضرات، سیدہ سکینہ کدھر نظری نہیں آ رہی، جدے بارے امام وصیت کر کے گئے سن کہ میری سکینہ دا خیال رکھیا جے۔ سیدہ زینب فرما دیا میں خیمے سارے بیکھے کدھر بھی سکینہ نظری نہ آوے۔ آپ فرما دیا میرا دل پہ ڈول دے، سکینہ کتھے گئی؟ آپ فرما دیا ادھر رات ڈھل دی جاری، رات گہری ہو گئی۔ آپ فرما دیا میں آوازہ دینیا نہیں، سکینہ بیٹی کتھے گئی ہیں؟ کدھر بھی سکینہ نظری نہ آیا وے۔ سیدہ زینب فرما دیا دی رات آوے لاؤ، نہ رو دیا نالے سکینہ نو پہ ڈھونڈ نہیں آؤ۔ فرما دیا میں ڈھونڈ دی جڑے میرے کربلاؤں آدھے میدان سے آئی، اور لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے۔ سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اپنے بابا حسین دیا لتانوں جب مارے آئے کہ اپنے بابا دے قدمہ چلیٹی ہوئی ہے۔ آواز دے کے فرما دیا نہیں سکینہ نہیں دیئے تھے کی پی کرنی ہے۔ اٹھ کے کہنے لگی پھپھی اما تینوں پتہ ہے میں بابا دے سینے تے سوندی رہی آئی، میں بابا دے سینے تے لیٹنے آئی سا۔ فرمایا نہیں سینے تے سون والی ہے، نہیں قدمہ چ کیوں لیٹی ہے؟ کہنے لگی پھپھی اما سینہ تے کدھرے نظری نہیں آؤں ظالمہ نے میرے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے، تیرہ دے نال پرو دیتا ہے، سینہ تے نظری نہیں آیا ہو۔ بابا دے قدمہ چ بے کے سو گئی سو۔ سیدہ زینب چکے خیمے والے کے جا رہی ہوں، پہلے مڑ کے سکینہ کہہ دیئے ہوا خیمے چ پھر جاواں گی کہ آج وعدہ کرو سینے تے روز سلاؤن آیا کرو گے، اولادہ نال پیار کرنا والے ہو، اور دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے۔ رب کعبہ دی قسم ہے اج بھی کوئی کسے دے بچے نو جھڑکا مار دے وے تے بچہ کہندا میں ابو نو دساں گا، او یتیم جھڑکا کھا کے چپ کر جاندے نے۔ جدا باپ ہی کوئی نہ ہوئے کنوں جا کے دسے گا، پوچھ کسے بچے کو لو او پیو اپنے زندہ یون بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نہیں۔ اوے اللہ کرے کسے نو کوئی یتیم نہ کرے، اللہ کسے نو یتیم نہ کرے۔ نوجوان نہ دھیاں دا تے ماں نہیں باپ ہوندے نے، اے ویراں تو ڈر دیاں کچھ نہیں مانگ دیاں، اے اپنی بھابیاں تو ڈر دیاں ویراں تو بھی نہیں مانگ دیاں۔ انہاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے، پر دیاں پیواں کولوں مانگ دیاں نے۔ انہاں نو پتہ ہوندا باپ بیٹیاں نو کدے انکار نہیں کر دے۔ اج بھی کوئی بھائی اپنی بہن جھڑکا مار دے وے تے بڑے راجے باپ تڑپ کے کہندا ہے خبردار میری بیٹی نو کو جھڑک نہ مارے، اے تہاڈا کچھ نہیں کھاندی ادا پیو اج جوندا ہے۔ نوجوانوں کی میں روئی ہوے گی جدا بابا ہی ٹر گیا ہے۔ سیدہ زینب سکینہ نو خیمے والا کے جا رہی ہیں، میاں صاحب فرما دے نے اے باغاں دے وچ ہریل توتا تے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی، پھر رب انہاں دا والی تے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیلا تے باپ مرے تے محمد بخشا تے مک جاندہ جے میلا۔
نوجوانوں سیدہ زینب سکینہ نو خیمے چلا کے آئیو ادھی رات دا ویلا رات گزر رہی کیویں گزر رہی اور رات میں کی سنا ہوا جڑی آج پہلی رات ہے جڑی سیدہ زینب نے اپنے ویر دے بغیر تے سکینہ نے اپنے بابا دے باج گزار لی پہلی رات زندگی دی میاں صاحب فرماتے نے لمبی رات بچھوڑے والی تے گزری سہ وریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا لمبی رات بچھوڑے والی گزری سہ وریاں دی وہی جلدی رات لمبی ہو گئی سیدہ زینب فرماتی آتی راتوں رات ڈھلی نہ تے اچانک میں نے خیال آیا کہ ایک کربلا جنگل بھی آبان ہے کربلا دے میدان چ ساڈیاں لاشاں بکھریاں پئیاں کوئی جانور آ کے کدھر لاشاں دی بے حرمتی نہ کرے آپ فرماتی ہیں خیال آیا تو میں نے خیال دے نال ہی میں تلوار پکڑی تو خیال آیا جا کہ میں لاشاں دا پیرانہ دے ماں علی دی بیٹی سی نا حسین دی بہن سی گرامی قدر حضرات زین اب عربی دا لفظ زین فارسی دا زینب دا معنی باپ ورگی تے دی علی دی ہوئے تے ہوئے باپ ورگی دے حوصلہ نو کروڑا سلام نہ کرنا نوجوانوں کلیجہ تڑپ جاندہ جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دیا انہاں موقعوں تے زینب سجدے کر دی سی جو جو کربلا چ لاشاں ود دیا جا رہی ہیں زینب دے حوصلے تے صبر ود دے جا رہے واہ سیدہ زینب میں تیری عظمتوں نے ساتھ نوجوانوں سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا میں لاشاں دا پیرا آپ دے ماں کیونکہ مدینے تو کربلا تک حسین علی دا پتر حسین سی پر کربلا تو مدینے تک زینب حسین بڑھ گئے انہیں اپنے ویر کی تلوار پکڑی تے ایک کر کے لاشاں دا ڈیر لگا لے 72 لاشاں ہون اللہ نہ کرے گھر چک میت ہوئے نا تے عورتاں وین کر دیاں تے لوگاں رات نیت نہیں ہوندی او دے ویڑے چ 72 لاشاں دا ڈیر لگے تے سیدہ زینب علی دی بیٹی تلوار پکڑ کے تے لاشاں دا پیرا پہ دے ادھی راتوں رات ڈھلی نا سیدہ زینب فرما دیا میں ویکھیا ایک پردہ پوشے او دے چہرے تے نقاب ہے شتر سوار لگایا رے سیدہ زینب ایک فرما دیا بے آن بالیا بے ذرا دیان لیامی اگے نبی دے شیر لٹے ہوئے نہیں انہیں آ کے پوچھے دو نکیاں نکیاں لاشاں کی دیاں نہیں فرما دیا میں پردیسن دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے کون ہے جڑا نے دے دنوں تے قرآن پڑھ دائی فرما دیا میں پردیسن دے ویر ہے او پردہ کرنا والا ٹریا جا رہے آؤ فرما دیا میں آؤ نہ بولی آؤ پھر ساڑھا پوچھے اپنا بھی دسی جا کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تُدھ غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتھے سے نانا جدو اصغر گیا ترہا یا حسین یا حسین تو دو غریب دا نانا بچڑی ادھر سیدہ زینب بیخریاں نانا آئے ادھر 10 محرم دی کربلا دی دوپہر تے حضرت سیدہ ام سلمہ میری تے تواڈی روحانی امہ آپ فرما دیا مدینے میری اکھ لگی تے خواب وچ حضور آئے تے میں ویکھیا میرے نبی دی داڑھی مبارک تے بالاں دے اندر دھوڑے سرکار بڑے پریشان تے انج لگدا کسے لمبے سفر تو آئے نے تے حضرت ام سلمہ عرض کرتی ہیں یا رسول اللہ کی حالت بنائی کتھوں آ رہے ہو حضور نے فرمایا ام سلمہ میں کربلا چو آ رہے آج میرا حسین شہید ہو گیا ہے
سیدہ ام سلمہ فرما دیا میری آنکھ کھلی تے میں جلدی وہ شیشی پکڑی جڑی شیشی چ مینوں آقا نے مدینہ طیبہ دے میدان چ کربلا دی مٹی حسین دے بچپن چ دیکھ کے فرماسی ام سلمہ جس دن مٹی خون بن گئی اس دن سمجھی میرا حسین شہید ہو گیا. حضرت ام المومنین ام سلمہ فرما دیا جب میں شیشی ویکھی تو مٹی خون بن چکی اسے دن ہی سمجھ گئی سا میرا حسین شہید ہو گیا. میرے آقا علیہ السلام کربلا چ آپ اپنے دوترے کو لائے. نوجوانوں رات گزری جویں گزری صبح ہوئی نا 11 محرم الحرام دا دن تے یزیدیاں نے حضرت امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کھانا کھاون واسطے. اونٹ ذبح کر کے گوشت بنا کے جدو سالن بنا کے کھانا کھاون لگے نا تو وہ سارا سالن خون بن گیا. ایک یزیدی نے آ کے حضرت امام زین العابدین کو کوڑا ماریا. کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے. آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کیتا ہے صبح دا ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے محنت کی تھی جدو کھانے دا ٹائم آیا تو وہ سارا خون بن. آپ نے فرمایا میرا تے اونٹ کوئی بھی بیمار نہیں سی تو کیڑا اونٹ ذبح کیتا ہے. کہنے لگا او جڑا اونٹاں دی قطار وچ چوتھے نمبر تے اونٹ کھڑا سی نا انہوں میں ذبح کیتا ہے. امام زین العابدین رو کے فرماتے ہیں ظالمہ او اونٹ کیوں ذبح کیتا ہے. اس اونٹ تے بیٹھ کے تے میرا ویر علی اکبر مدینے آیا سی میرا اکبر مہیر مدینے آیا سی. نوجوانوں سیدہ زینب فرما دیا بے پتر زین العابدین انہاں ظالماں نو کہہ دے ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے جی. آپ فرما دیا انہوں نے کہہ دے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. ہن اللہ دی قدرت دی دلیل ہے کہ رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہوندیاں باریاں تو ہڈیاں آ گئیاں نے. ہن اللہ نے ساڈے اونٹ بھی ذبح نہیں ہون دینے. ہن تو ہڈیاں باریاں آ گئیاں یزیدیو ذبح ہومت دیاں اسا امتحان پاس کر لیا. ہن تواڈے امتحان دی باری آ گئی. لاہور دے نوجوانوں 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے. ان 3 دن دے اندر ان ظالماں نے اپنی لاشاں نو دفن کر کے قبراں بنا دتیاں مگر امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پیاں. میں 2 طرح دی روایت پڑھی کتاباں کہ جدو امام حسین دا گھر والے دا قافلہ قیدی بن کے کربلا تو ٹر گیا تے کربلا دے قریب ایک گاؤں سی. او گاؤں والے نے آ کے تے امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں نو کربلا چ دفن کیتا. مگر ایک روایت چ میں پڑھیا کہ 3 مہینے دے بعد جدو یزید دے قید خانے چو چھوٹ کے قافلہ واپس کربلا چو گزریا تے 3 مہینے تک اج لاشاں اونجی بکھریاں کربلا دے میدان چ پھریاں سن. تے سیدہ زینب تے امام زین العابدین نے پہچان کے تے لاشاں آپ دفن سر اقدس رکھ کے نال کی تھی. کیسا دکھ کربلا والے نہیں دیکھیا. اپنی لاشاں دفن کر کے یزیدیاں نے امام زین العابدین تے حضرت سیدہ زینب تے رسول اللہ دیاں گھر دی عطرت امام حسین دے گھر والے نو قیدی بنا لیا. 14 سال دا اٹھتی جوانی ہوئے زین العابدین دی تے یار باپ دا دکھ سینے ہوئے بخار دی شدت ہوئے پیرا چ بیڑیاں تے ہتھا چ ہاتھ کڑیاں تے گلے چ لوہے دا توق پہنایا. ایک ہاتھ وچ اونٹاں دی مہار پکڑا دیتی تے ایک ہاتھ وچ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا. باپ دے چہرے چ خون پتر دے چہرے تے پیڑے گئے. امام زین العابدین دے کپڑے سارے اپنے باپ دے خون نال بھر گئے. پچھے ویکھ دے نے 40 اونٹاں دی قطار انہاں اونٹاں تے رسول اللہ دیاں دھیاں نو بٹھایا گیا. میرے نبی دی بہواں نو بٹھایا گیا اور ظلم در ظلم ایک کیتا کہ اونٹا تے پلان بھی نہیں رکھیا گدی بھی نہیں رکھی. انہاں یزیدیاں نے اونٹاں دیاں نگیاں پشتاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا کہ ہڈیاں چبن تے انہاں نو تکلیف ہوگی. 1000 میلاں دا سفر بھی کرنا سی. اگلی میں تانوں داستان سناواں تے کلیجے پھٹ جان. شاہ جی جڑا سب تو پچھلا اونٹ سی نا او دے تے میرے حسین دی بیٹی سکینہ بٹھائی گئی. درمیان چ اتنے اونٹاں دی قطار اور دور سیدہ سکینہ تے اپنے باپ دے چہرے ول ویکھے جڑے نیزے دی نوک تے پہلے اونٹ دی مہار دے اگلے پاسے امام زین العابدین نے بابا دا سر اٹھائے. آخری اونٹ سکینہ بیٹھی ہے.
جب کربلا دے میدان چ ٹرن لگے تے سیدہ زینب فرماندیاں زین العابدین پترا انہاں ظالماں نوں کہہ دے کہ جاندی بار ایک بار میرے ویر حسین دی لاش تے کولو گزریا جے میں جاندی باری ویر نہ کو گل کرنی ہے نوجوان میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے آئے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے سیدہ زینب ویر دے کولوں گزریاں تے رو کے کہہ دیا ویرا اج تیری بہن مجبور ہے نہیں تے میں جاندیا تیری قبر بنا کے جاندی نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دا قافلہ ٹریا راہ وچ ایک گاؤں آیا اس گاؤں دے بازار دے اندر ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین وے کے رون لگ پے فرماتے نے کسائیا ٹھہر جاؤ دس بکری نو پانی پلایا کہ نہیں پلایا وہ کہنے لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائی میں نو پانی بھی پلایا پٹھے بھی کھلائے ہیں امام زین العابدین رو کے فرما دینے وہ کتنے ظالم ہو تسی پانی پلا کے جانور ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا ہو جائے سانو تے پیاسا ہی ذبح کر دیتا آج حضرت امام زین العابدین روئی جا رہی ایک بابا آگے کہنے لگا منڈیا رونا تو کوئی کلا قیدی نہیں بنے ہوں تیرے تو پہلے اللہ دے نبی یوسف بھی قیدی بنے سن حضرت امام زین العابدین فرما دینے بابا اللہ دے نبی یوسف دے قیدی بن گئے تے میں نو کہنا میں رواں بھی نہ آپ نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی تے اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا تے میرے نال نے پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے پاوائیاں روز قیامت تی کر دے گیا یہ میرا باپ جدائیاں فرمایا بابا فرمایا بابا میں نے تسلیاں دینا کہ میں رواں نہ فرمایا اللہ دے نبی یوسف علیہ السلام بچھڑے تھے اللہ فرماتا باب یدت عیناہ من الحزن اللہ فرماتا یعقوب علیہ السلام اپنے پتر یوسف دے غم چ رو رو کے تے اکھاں نہ بینا ہو گئی فرمایا او تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے میں رواں نہ میرے سارے یوسف بچھڑ گئے گرامی قدر حضرات میں کیڑا رنگ دیواں کسے آکھے قیدیا کیوں رونا عابد آکھے آئے گلاں دل دیاں نے او دیاں دیاں نے قیدی نال میرے جد نا دیاں باغاں مل دیاں فرمایا او دیاں دیاں نے قیدی نال میرے جد نا دیاں باغاں مل دیاں نوجوانوں قافلہ ٹردا جا رہا اگلے دن رات آئی نا جو 12 محرم دی شام ہوئی سکینہ اپنے بابا دا چہرہ پہ ویکھ دی سی پچھلے اونٹے بہ کے جدو اندھیرا ہویا نا تے او بچی نو بابا دا چہرہ نظر ہی نہ آیا حضرت سکینہ اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گیا کہ بابا ویکھا اس طرح کر کے نہ تے کدے ادھر ہو رہی توجہ ہے جی
میں عرض کی سی میں توانو نہیں کہنا سبحان اللہ والو کیوں میں چاہنا تسی توجہ نہ سن کے جاؤ نوجوانوں سیدہ سکینہ اونٹ تے کدے اس طرح اچھی ہو کے نہ تے اپنے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر رہی اور جڑے ظالم یزیدی نے اونٹ دی مہار پکڑی سے انہوں نے سکینہ دے منہ تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے لگ پئی قافلہ ٹردا جا رہا تے سکینہ بابا بابا کر کے رو رہی میں کتاب بچ پڑھیا کہ اچانک تھوڑی دور جا کے نہ تے امام حسین دا سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگا دینے اکھڑ دا رہے ایک زین العابدین آکے نا تے ایک یزیدی نے کوڑا مارے تے کہنے لگا تیرا ابا نیدے تے قرآن پڑھ سکتا ہے تے یہ نہیں دا سکتا کہ ٹردا کیوں نہیں پوچھ اپنے بابا کلو کیوں نہیں ٹردا امام زین العابدین رو کے تینج ہاتھ جوڑے ترد کی تھی بابا میرے کل کوڑے نہیں کھا دے جاندے بابا بابا کیوں نہیں ٹر دے پیران چ بیڑیاں ہاتھا چ ہاتھ کھڑیاں گلے چ توک اونٹ دی مہار بھی پکڑی تے بابا دا سر بھی پکڑیا نیزہ بھی عرض کی تھی بابا نہیں مار کھا دی جاندی کیوں نہیں ٹر دے بابا کیوں نہیں ٹر دے امام حسین دے لبا جواب آدھے کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی میں ٹورا میری سکینہ ڈگ پئی ہے امام زین العابدین کہنے لگے پھپھی اماؤ ذرا دوڑ کے جایا جبے کہ جی سکینہ کتھے رہ گئی سیدہ زینہ دوڑ دیاں قافلے دے پیچھے آئیاں میں کیا سکینہ ریت دے لیٹی ہے کہ روکے پہ آخ دی ہے ویر اکبر ٹھہر جا میں نو نال لے جاؤ چاچا یا پاس میں نو نال لے جاؤ میرے ویر کسی میں نو نال لے جاؤ کسے دی آواز نہیں ہوندی دیکھن دی بابا ذرا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی نال لے جاؤ سیدہ زینہ چکے سینے نال لے جاؤ رو کے فرما دیے شالا مرننا اے ویر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنا جس بہن داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سیدہ زینب سکینہ نو اپنے اونٹ لیا کے گودی چ لٹایا تے تھپکیاں پیا دے دیا صبر دی تلقین کر کے فرما دیا بیٹی صبر کر نوجوانوں رات بھی پتہ نہیں کیویں گزری اگلا دن آیا نا تے ایک بازار تو قافلہ گزریا لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھ دینے کہ قیدی آئے یزید نے ماذ اللہ شہرہ میں اعلان کر دیتا ماذ اللہ کہ میری حکومت دے باغی آ رہے نے تے میں انہاں نے جنگ کر کے ماذ اللہ جھت کے آیا لوگاں تے پتہ ہی نہیں نا کہ محمد عربی دیاں بیٹیاں آ رہی ہیں یزید نے ظالم نے شہرہ چ اعلان کرایا کہ انہاں وقت تماشا ویکھو تاکہ یزید چاہتا سی کہ لوگ ڈر دیا میرے نال بغاوت نہ کرن کہ جڑا میرے نال بغاوت کرے گا او دا میں حال کراں گا لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھ رہے لوگاں نوں پتہ ہی نہیں کہ تے مصطفیٰ دیاں بیٹیاں نے نوجوانوں اچانک بازار چو گزر دیا نا تے کسی نے اس طرح کر کے کھجوراں سکیاں کھجوراں چوہارے سٹے چھت تو ایک چوہارا آکے نا تے حضرت سکینہ دی گھوچ ڈگیا کئی دن دی پکھی تے پیاسی میرے حسین دی بیٹی نے اس طرح کر کے چوہارا موچ ڈالیا سیدہ زینب موچ انگلی ڈال کے چوہارا کھڑیا فرما دیا نا سکینہ تو سید زادی ہے تے یہ سیدہ تے صدقہ حرام ہے سارا جگ تے ساڑھے صدقیاں تے پل دے فرما دیا دھیے تھوڑے دن اور صبر کر لے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر ونڈ دی رہے گی تھوڑے دن اور پیاسی رہ لے تیرے نا دیا ٹھنڈے پانی دیا سبیلہ قیامت تک لگیا کرن گیا اجے بازار چو تھوڑا جے اگے گئے تے کمائی وڈیری آ گئی او مائی لاٹھی ٹیک رہی تو دی کمر جھکی ہوئی تو نے ایک ہاتھ سکھی روٹی دے دو ٹکر رکھے نے ٹکر اگے کر کے نا بھائی شاید یوسف صاحب انجب ٹکر اگے کی تے مائی نے گاہ اٹھا کے سیدہ زینب البے کے کہہ دیا نہیں دھیے پردیساں لگنی ہے دکھی بھی لگنی ہے بھی کہہ دینے تے پکھی بھی لگنی ہے تے میں بڑی غریب آتے ہیں میرے کل سکی روٹی دے دو ٹکر نے دھیے آ کھا لے ان کلیجہ پھٹ دے میں کی میں گل کرا سیدہ زینب جد روٹی ہٹا کے نا ایک جملہ بولے تے فرما دیا نے اماں
اسی کوئی منگن والے تھے نہیں، اسی ونڈن والے ہیں۔ او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون کہ جیدہ شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر سی، تے او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون کہ جیڑی اینی سخاوت کر دی مدینہ طیباج کے ایک دن امام حسین ورگے سخی نے آکے آکھیا بہن تھوڑا جا بچیاں لی جوڑ کے رکھیا کر، تے بہن ویر دا متھا چوم کے کہندی ہے سونیا میں نو انج لگ دے جی میں رب میں نو دیندہ ہی ونڈن واسطے، اور جدے اپنے بوے تے سوالیاں دیاں قطاراں لگیاں رہ دیاں سن، جاؤ ظالمہ یزیدہ کیڑا ویلا محمد دیاں دیاں تے لکے آئے، سکی روٹی دے ٹکر مائی پردے سے چینج کر کے پیش کر کے کر دیا بیٹی بیٹی روٹی کھا لے، سیدہ زینب ہٹایا، اے اوئی گلیاں سن، جب مولا علی خلیفہ بنے تے مولا علی مدینہ چھڑ کے کوفے آئے نا، دارالخلافہ کوفے نے بنایا، تے اے زینب انہا گلیاں چپنے بابا علی دے نال شہزادی بن کے گزری سی، اور کوفے دیاں گلیاں بیچے جدو گھر گھر درس قرآن پاک دیندی سی نا، تے کئی شہرہ دیا عورتہ سیدہ زینب دا درس قرآن سننا دیا سن، علی دی دھی درس قرآن دیندی سی، آج گلیاں تے ہوئی نے، آج شہر دے دروازے بھی ہوئی نے، اور جو تو کدے شہزادی بن کے گزری سی نا، آج تو زینب قیدن بن کے پہ گزر دیئے، سکی روٹی دے ٹکر مائی کر کے اگے کہن دیئے بی بی کھا لے، سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی بندن والے ہیں منگن والے نہیں، تے مائی سیدہ زینب بڑے غور نال بیک کے کہہ دیئے نہیں دھیے تو کون ہے؟ سید عظمت شاہ جی سیدہ زینب فرما دیا اماں قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں، ایسی دکھ نل بولی سیدہ زینب کہ مائی کہنے لگی نہیں دیئے میں تینوں اہمیت نہیں پوچھ دی، میں نے تیرے والے وچوں نا مدینے والی فاطمہ دی خوشبو پہ ہوں دی ہے، یار پردیساں ویچا جینے مہینے بعد ماں دا ذکر سنیا، سیدہ زینب دی چیخ نکل گئی، فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے، کی میں جاننی ہے، مائی کہنے لگی جدو میں جوان سا مدینے وسدی رہی، میں نبی دی بیٹی زارہ دے گھر برتن دھوندی رہی، نونا دی نوکرانی رہی، سیدہ زینب فرما دیا ماں نے بیلیاں دی کو گل سنو دے، مائی کہنے لگی ایک دن میں سیدہ زارہ کل بیٹھی ساؤں کہ آپ فرما دیا بی بی کتھو دے رہنا والی ہیں، میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں، کوفے دا ناسل کے سیدہ رو پہیاں، فرما دیا نے بی بی کدے بیلایا ہوئے گا، تیرے کوفے دیا گلیاں جگہ پردیسیاں دا کافیلہ گزرے گا، اونا پردیسیاں نو پانی پلا دیویں، یہ روٹی ہوئی دی اونا نو کھلا دیویں، آج میرے کو روٹی تے کوئی نہیں، سکی روٹی دے ٹکری لگے آئی ہوں، سیدہ زینب رو فرما دیا بڑے سونے ویلے سن، سیدہ فاطمہ دی ایک چھوٹی جی بیٹی زینب سی، نانو لوریاں دے دی رہی ہوں، سیدہ زینب دی چیخ نکل گئی، فرما دیا اماں میرے چویا میں فاطمہ دی خوشبوہ نہیں ہوں دیا، میں فاطمہ دی ہوئی بیٹی زینب، مائی قدم پھڑ کے چیخہ مار کے رونے لگے پئی، کہن لگی ربا کیڑا دن بخائنی، اے دن نبی دیوں پردہ اور بیٹیاں سن، جنہ دا کدے بازار چلو گنے نام نہیں سے لے آؤ، اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں چلے آئے، مائی کہن لگی سیدہ جاندی واری میرے لی دعا کری جو، سیدہ دانا جھولی پھیلا گرد کی دی ربا، اے ماں نے پردیساں جو سنے اپنا پھرونا بنایا ہے، جدو قیامت دن آوے ہیں، اے اماں نو ساڑا پھرونا سمجھ معاف کر دے ہوئے، مائی نے چیخ ہماری، سیدہ زینب دے قدمہ تیو دی روح پرواد کر گئی، اے ملک جنہ تھی شرما کریں دے تے رب کریں پڑے آیا قیدی بن کے شام نو چلی او علی دیا جائیا، ملک جنہ تھی شرما کر دے،
وہ جنہ بچ مائک چینج کر لو نوجوانوں سیدہ زینب دا قافلہ جدو کوفے دے بازار چ پہنچیا نا تے کوفے دے بازاراں وچ گزر دیا اچانک نعرہ تکبیر یحییٰ نام دا ایک یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پہ کردا سی تلاوت تورات کر دیا اچانک دے نا کنا وچ کسے دے قرآن پڑھن دی آواز آئی اچھا بولیا جے تھے سبحان اللہ اج دا کاری قرآن پڑھے تے لطف آوے تے جدو او حسین قرآن پڑھے کیتی ہوگی اس ویلے یحییٰ یہودی دے کنا چ جدو قرآن دی تلاوت دی آواز آئی تو نے آکھا ایڈا سونا کاری کون ہے جڑا قرآن پہ پڑھ دے انہیں تورات بند کیتی تے دائیں بائیں ویکھیا تے انہیں ویکھیا کہ دی چھت دے برابر ایک سر جا رہے اس سر دے وچوں قرآن پڑھن دی آواز لب ہل رہے انہیں دوڑ کے جا کے اپنی چھت گلی والے ویکھیا تے او دے ہوش اڑ گئے کہ سر تے ہے پر نیچے وجود تے تن کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے وہ کیڑی آیت پڑھ دا میں بھی پڑھا امام علی مقام دے لبج قرآن پڑھ دی آواز آ رہی آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ لبج اس آیت دی آواز آئی تے یا یہودی دوڑ کے گلی چاہ کے نا تے امام حسین دے سارے اقدس وال ویکھی جاوے تے حیران تے پریشان امام زین العابدین کہنے لگے کون ہے فرمایا میرا بابا ہے یہ مدینے والے نبی محمد دا دوتر ہے انہیں آکھیا دا سر کنے اتارے کہنے لگا انہا یزیدیہ میرے نبی دا کلمہ پڑھ کے ساڑھا سر اتار لیا انہیں آنکھیں نہیں دیتے قرآن کیوں پہ پڑھ دے فرمایا اسی نہ پڑھئے تے کون پڑھے وہ جڑے نبی دے سینے تے کھیڑ دے ہوندے سن تے قرآن نازل ہو جاندہ سی وہ جڑے نبی دے موڑے تے کھیڑ دے ہوندے سن تے قرآن نازل ہو جانا وہ جڑے نبی دی گودے چ کھیڑ دے ہوندے تے قرآن نازل جنہ نے قرآن نازل ہوندہ ویکھیا تے جنہ دے بیڑے قرآن نازل ہویا او نہ پڑھن تے پھر کون پڑھے یحییٰ یہودی امام حسین دے لباں وال ویکھی جاوے قرآن دی تلاوت سنی جاوے تے زین العابدین کہنے لگا مینوں اپنے نانے دا کلمہ نہیں پڑھا جاندا امام زین العابدین نے کلمہ پڑھایا میں کتاب اج پڑھیا کہ یحییٰ اپنی برادری اپنے قبیلے دا سردار سے انہیں اسے ویلے اعلان کیتا کہ ساری برادری کٹھی ہو جو سارے نوجوان دے بانجے بتیجے پتر سب کٹھے ہو گئے انہیں اپنی برادری نو کٹھا کر کے آکھیا آؤ جڑا نیدے تے قرآن پہ پڑھ دینا میرا مرشد ہے جڑے یزیدی ظالم نے نا میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ انہا یزیدیاں دا مقابلہ نہ کریے
میں کتاب پڑھیا کہ یحییٰ دے پورے قبیلے نے یزیدیاں دے حملہ کر دیتا، یزیدی بکھلاہٹ دا شکار ہو گئے، کچھ دوڑ گئے، کچھ یزیدی قتل ہو گئے، بازار دے اندر جنگ شروع ہو گئی۔ نوجوان یا یہودی جڑا نو مسلم ہے، اچانک ایک تیر آ کے دے کلیجے دے اندر لگیا، انہیں آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے، کہنے لگا سنیا جدو قیامت دیڑا آیا بے اپنے نانے کلو منو بھی شفاعت لے دیویں، میں نماز کوئی نہیں پڑھی، روزہ کوئی نہیں رکھیا، حج بھی نہیں کیتا، زکاة بھی نہیں دیتیا، انج میں تیرے بابا نل پیار کر کے چلے آؤ۔ تے امام زین العابدین دے قدم پڑے حسین دے چہرے والے ویکھے آؤ، تے کہنے لگا لے سجنا اسا توڑ نہیں پائی، تے جان تیرے نہ لائی، یہ تم راضی ہو جاویں تے اے مل گئی کل خدائی۔ نوجوانو یزید نو پتہ چلیا کہ شہرہ میں جتے ساڑھے تے حملے ہون لگ پہ، لوگوں نو پتہ چل گئے اسی نبی دے دوترے تے ظلم کیتے۔ یزید نے حکم دیتا کہ خبردار ہن شہر چو نہیں گزرنا، ہن جنگلاں چو گزرو، غیر معروف علاقے جتو قافلے گزر دے نہیں، تاکہ سفر ہور لمبا ہو جائے، نبی دیاں دیاں نو ہور تکلیف ہو گئے۔ کوفے جدو ابن زیاد دے دربار چ قافلہ پہنچا تو امام زین العابدین قیدی بنا کے جدو پیش کیتے گئے تو انہیں پوچھا نوجوان کون ہے؟ کسی آکھا علی دا پوترے تے دا نا علی اوسط تے، کہنے لگا ایک میں بچ گئے، انہوں بھی قتل کرو۔ اس ویلے سیدہ زینب نے تاریخی خطبہ ارشاد فرمایا، وہ خطبہ تے بہت لمبا میں تو